اندر بھی شک نہیں، انہاں دی عمل اندر بھی شک نہیں۔ اشارہ ہو گیا، اشارہ ہو گیا۔ اگر تفصیلات دے اندر جاواں پھر ٹائم مک جانا ہے، پاویں 1.5 گھنٹہ ہی ہے۔ بڑی توجہ دے نال اگے فرمایا وَتَوَاصَوْا بِالْحَقِّ وَتَوَاصَوْا بِالصَّبْرِ، فرمایا حق دا اعلان کرے تے صبر دی تلقین کرے۔ 4 چیزاں نے، ایمان، عمل صالح۔ آقا حسین دے ایمان وال ویکھ، ایمان کیڈا بلند سی۔ میرے آقا حسین دے عملاں وال ویکھ، میرے آقا حسین دی عملی زندگی کتنی حسین ہے۔ امام عالی مقام دے حق دے اعلان کرن وال ویکھ، آقا حسین نے کس جابر ظالم دے سامنے ایسا اعلان حق کیتا ہے کہ خاندان قربان کر دیتا ہے، اور زمانے والے قیامت تک کہندے رہن گے خیمہ اطہر جل گیا پر دین پہ آنچ نہ آنے دی، خیمہ اطہر جل گیا پر دین پہ آنچ نہ آنے دی، مرحبا جرت ابن حیدر سر دیا بات نہ جانے دی، مرحبا جرت ابن حیدر، مرحبا جرت ابن حیدر سر دیا بات نہ جانے دی۔ اور اتھے ایک میں گل کرنا چاہنا، ایمان تے عمل، حق دا اعلان تے صبر، دو شیون۔ ایمان لے آؤ تے کام چنگے کرو، حق دا اعلان کرو تے صبر لئی تیار ہو جاؤ۔ اور سوکھا کرا، ایمان لے آؤ تے ذمہ داری ہے کام چنگے کرو، تے جدو گل سچی کرو پھر مصائب واسطے تیار ہو جاؤ۔ تاریخ عالم دا مطالعہ کر کے دیکھو، اس دنیا دے اندر جس نبی نے، جس رسول نے، جس اللہ دے پیارے نے، جس اللہ دے مقبول نے، جس اللہ دے ولی نے سرے میدان اعلان حق کیتا ہے نا، انہوں مصائب برداشت کرنا پہنے۔ خلیل جلیل علیہ السلام وال ویکھو، موسیٰ کلیم وال ویکھو، خود اپنے اللہ دے پیارے محبوب وال ویکھو، حق دا اعلان کیتا تے کیڑے کیڑے مصائب برداشت کیتے۔ مخالف ہو گئے لوگ، تنگیاں دیتیاں ہونا، کیونکہ صبر جڑا ہے وہ مصائب دے ہوتا ہے۔ فرمایا جڑا ایمان لے آئے، ایمان لے آؤں تو بعد کام چنگے کرے، کام چنگے کرن تو بعد گل حق دی کرے، تے پھر جڑی کوئی مصیبت آ جائے نا اس حق دے اعلان دی وجہ تو تے پھر او دے تے صبر کر جائے، اوہی کامیاب ہے، اوہی کامیاب ہے۔ اور ایہوئی میرے آقا امام عالی مقام سید الشہداء راکب دوش مصطفیٰ نواسہ رسول آپ دا قرہ امتیاز ہے، نہ میرے امام دے ایمان دی مثال ہے، نہ میرے امام دے عمل دی کوئی مثال ہے، نہ میرے آقا حسین پاک دے الہ کلمت الحق دی کوئی مثال پیش کر سکتے، اور نہ میرے آقا امام عالی مقام آقا حسین پاک دی صبر دی کوئی مثال۔ واہ واہ، نعرہ تکبیر، سارے بولو سارے بولو، نعرہ تکبیر، حیدری، حسینیت، یزیدیت۔ میرے آقا امام عالی مقام آقا حسین نے حق دا اعلان کیتا، حق دا اعلان صرف میں ہی نہیں آندا، سارے ولی آندے نے حق دا اعلان کیتا۔ داتا سرکار تا فرماندے نے سارے ولی متفق نے اس گل تے کہ حسین نے اعلان حق کیتا، اور میرے آقا امام عالی مقام نے حق دا اعلان کیتا، پھر مصائب آئے، اور یہ قرآن دی سانو ترتیب دس دی جدو اعلان حق کریے پھر مصائب آتے نے۔ وہ اعلان حق جڑا مدینے دی ترتیب تے کیتا وہ ہوئی مکہ مکرمہ وچ کیتا، جڑا مکہ مکرمہ وچ کیتا ہوئی کربلا وچ کیتا، پھر تمہیں آخر تک میرے اماموں سے اعلان دے حق دے اعلان تے قائم اور دائم رہے۔ وہ کیسی یزید فاسق فاجر ہے، یزید زانی ہے، شرابی ہے، بدکار ہے، وہ وکری گل ہے، وہ دی حمیتی وہ دیاں تعریفہ کرن، یہ تو ہن اپنی اپنے نصیبے دی گل ہے نا، کہ جدو آندا ہے نا چاند چڑھدا ہے محرم شریف دا، پیر کتب پاک فرمایا ہی رنگا رنگ خلقت بنی تے بدیاں عشق بنائی، رنگا رنگ خلقت، رنگا رنگ مخلوق ہے نا،
رنگا رنگ خلقت بنی تے بدیاں عشق بنائی ایک عالم ہوئے ایک جاہل ہوئے ایک نیک ادائی ایک ظاہر اتے مست فرن ایک باطن والے راہی کتب کمال لذت ملی وصال دی عاشقاں تائیں کیا کہنے امام علی مقام پھر صدق خلیل بھی ہے عشق صبر حسین بھی ہے عشق میرے امام علی مقام نے انکار فرما دیتا ہوں کیونکہ انہاں دے عمل جیسا عمل کی زیادہ نہیں ایمان ایسا ایمان ہے کہ انہاں دی محبت دے اندر جانا بھی ایمان دی علامت ہے اور پھر دوستان محترم یہ شہادت کانفرنس ہے اور امام الانبیاء دے شہزادے جڑے نے اللہ تبارک و تعالیٰ نے ان سمجھو خلاصہ عرض کرنا پیا شجر محمدی صلی اللہ علیہ وسلم دیاں دو شاخاں بنائیاں نے کیونکہ شہادت دیاں دو قسماں ہوندیاں نے ایک شہادت سری ہے ایک شہادت جہری ہے مفتی صاحب کے بلا تشریف فرمانے ہن میں اوکھی گل تے نہیں کرنی میں تو سیدھی سیدھی شہادت سنانی ہے نا بڑی توجہ دے نال میرے آقا امام علی مقام آقا حسین پاک دے غلاموں یہ شہادت دیاں دو قسماں سری شہادت تے جہری شہادت پوشیدہ شہادت تے اعلانیہ شہادت اور شجر نبوت دیاں دو شاخاں ایک نو حسن آندے نے ایک نو حسین آندے نے سنیو اپنے مقدرہ تے ناز کریا کرو اسی امام حسن دے بھی غلام ہوں امام حسین دے بھی غلام ہوں اسی آقا حسن نو بھی اپنے سردہ تاج سمجھنے ہوں آقا امام علی مقام نو بھی اپنے سردہ تاج سمجھنے ہوں انہاں دے حصے دے اندر پوشیدہ شہادت آئی اور امام علی مقام دے حصے دے اندر جہری شہادت آئی بلکہ جدوں امام حسن مجتبی دی شہادت دا ویلا آیا تے آپ دا چہرہ مبارک سبزی مائل ہو گیا آپ دے چہرے دا رنگ سبز ہویا جڑے قریب بیٹھن والے سن میرے آقا امام علی مقام پوچھ دینے آقا امام حسن مجتبی پوچھ دینے میرے چہرے دا رنگ کیسا ہے دسن والیاں نے دسیا چہرے تے سبزی ظاہر ہو رہی ہے سبز رنگ ظاہر ہو رہا ہے میرے آقا امام علی مقام وال توجہ فرمائی حضرت سیدنا امام علی مقام امام حسن مجتبی نے آکھیا ویر حسین انج لگدا ہے سونے آقا دی حدیث معراج دے ظہور دا ویلا آ گیا وے امام علی مقام دے نے بے شک ایویں ہی لگدا پیا جویں آقا امام الانبیاء دے حدیث معراج دے ظہور دا ویلا آ گیا جڑے قریب بہن والے سن انہاں پوچھیا آقا او حدیث معراج دے ظہور دی کیڑی گل ہے حدیث معراج کیتے اور اے چہرے دے رنگ دی سبزی کیتے میرے آقا امام حسن مجتبی فرمان لگے ساڈے نانا جان جدوں معراج تے تشریف لے گئے سن تے معراج تو واپس تشریف لے آئے سن انہاں فرمایا میں جدو جنت دے اندر گیا میں جنت دے اندر مختلف اپنے امتیاں دے اپنے غلاماں دے درجے ویکھے نے انہاں دے محلات ویکھے نے میں انہاں دیاں بلڈنگاں تے کوٹھیاں ویکھیاں نے ساتھی بولی جرد کراں میں انہاں دیاں کوٹھیاں ویکھ کے آیا ہاں اپنے غلاماں دیاں درجے ویکھ کے آیا ہاں انہاں دے مقام تے انہاں دے محل ویکھ کے آیا ہاں میں دو محل ایسے ویکھے نے جڑے ہے نہیں کو جے او جڑے ہیں نکو جائے بناوٹ ایک جیسی ہے خوبصورتی بڑی ہے ایک نالوں ایک سونا ہے رنگ تو مادہ مختلف ہے رنگ مختلف ہے بناوٹ ایک جیسی ہے کچھ کہنا چاہنا ہاں سارے آنو منیا کرو رنگ مختلف نے بناوٹ کوئی جہی ہے اسی سارے انو منن والے ہوں اے اللہ تعالیٰ دے دیتے ہوئے رنگ نے میرے امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دے نواسے امام حسن مجتبی اپنی شہادت دے ویلے پہ سنا دینے ساڑھے نانا جان نے فرمایا سی کہ میں جس وقت رضوان جنت نو پوچھیا اے سونے سونے محل اے سونے سونیاں عمارتاں اے بلڈنگاں کی دینیاں نے تے امام الانبیاء فرما دین میں نو رضوان جنت نے اگوں دسیا ایک محل تواڈے شہزادے حسن مجتبی دائے ایک محل شہزادے حسین پاک دائے ایک حسن پاک دائے ایک حسین پاک دائے اور میرے آقا امام الانبیاء آپ نے فرمایا میں رضوان جنت نو آکھیا بناوٹ ایک جیسی ہے رنگ وکھو وکھ کیوں نے بناوٹ ایک جیسی ہے اے رنگ وکھو وکھ کیوں نہیں انہاں دے رنگ جدا گانا کیوں نہیں آخیا رضوان جنت اپنی گردن چکا کے کھلو گیا او بولدا نہیں
انہیں گل نہیں کیتی، وہ اگوں بولدا نہیں پیا رضوان جنت نے اپنی گردن جھکا لئیے اور پھر میرے آقا صلی اللہ علیہ وسلم فرماتے ہیں اتنی دیر میں جبریل حاضر ہو گئے۔ میرے آقا نے فرمایا میں جبریل نو پوچھے آئے جبریل اے محل بڑے سونے نے، اے محل بڑے آلہ نے، اے محل بڑے قیمتی تے بڑے عمدہ نے، ہیں تو میں ہی سونے پر میں پوچھے آئے ایک حسن دا محل ہے ایک حسین دا محل ہے پر دا رنگ جدا گانا کیوں ہے؟ تیری زمان جنت گردن جھکا کے کھڑا ہو گیا ہے۔ جبریل عرض کر دینے سونیا اے شرما گیا ہے۔ میں گل کہنا چاہنا وا اور رضوان جنت شہادت کا ذکر کرنا ہر ایک دا حصہ نہیں۔ شرما گیا ہے اے کھلو گیا ہے پر جبریل آ گئے نے۔ جبریل عرض کر دینے سونیا اے میرے ذمے لگا ہویا ہے، اے میں عرض کرانگا اے کون، اے کی وجہ ہے؟ جبریل کی وجہ ہے؟ فرمایا شہزاد حسن مجتبہ دا محل سبج اس واسطے وے انہاں دی شہادت جڑی ہے زہر دے نال ہوے گی اور امام علی مقام دے دا محل جڑا ہے سرخ اس واسطے وے کہ حسین دی جدوں شہادت ہوے گی تیر چلن گے، ترواراں چلن گیاں، نیزے چلن گے، بھالے چلن گے اور امام دا جسم لولان ہوے گا، امام دا چہرہ رنگین ہو جائے گا، امام دا چہرہ سرخ ہو جائے گا۔ اس واسطے میں آقا حسین پاک دا جڑا محل ہے اے محل سبز رنگ دا نہیں بلکہ سرخ رنگ دا ہے۔ اتھو اے بھی سانو معلوم ہویا اے ذکر شہادت امام علی مقام اور حسنین دی شہادت دا ذکر اتنا اعلیٰ ذکر ہے کہ جنت دی اندر معراج والی راتی بھی میرے آقا حسین پاک دی شہادت دے چرچے پہ ہوندے سن۔ امام علی مقام آقا حسین تے پھر جدوں وقت آیا امام حسن تے وقت آیا انہاں بھی بڑی عمدگی دے نال اپنی شہادت پائی اور شہادت سری دا انہاں نو حصہ ملیا اور امام علی مقام آقا حسین پاک بھی اسے شجر نبوت دے پھول سن۔ میرے امام علی مقام وال بھی جس وقت پیغام آیا یزید دا میرے امام نے انکار کر دیتا یہ سبب بن دینے پہ اس وقت دے ظہور واسطے میرے آقا امام علی مقام نے پھر دسیا میں مدینہ شریف چھوڑ دیاں گا، مدینے دیاں بہاراں چھوڑ دیاں گا، اے باغ جنت چھوڑ دیاں گا، اے جنت دیاں کیاریاں چھوڑ دیاں گا، اما جہان دی قبر تے آخری سلام کر کے ٹر جاواں گا لیکن زمانے والیاں نو دساں گا اے ہو شرط سی نانے دا دین رہ جائے، نانے دا دین رہ جائے، او دی آن رہ جائے، او دی شان رہ جائے، لٹی جائے بھن چوک حسین دیا جی پر نانے دا زندہ اسلام رہ جائے۔ پھر میرے آقا زندہ اے بیچارہ کلہ ہی زور لائی جاندہ جے بولنا تے چاچ نال بولنا نعرہ تکبیر آخری تک نعرہ رسالت شہیدان کربلا شہیدان کربلا بولو نا کیوں کسے ساڈا دل کرے سریائی سیکٹری بن جائے دل کرے خطیب بن جائے۔ نعرہ رسالت نعرہ رسالت شہدائے کربلا اس بازار کے ذرے ذرے قیامت کے دن مالک کی بارگاہ میں گواہی پیش کریں گے کہ یہ وہ لوگ ہیں۔ الحمدللہ فقیر یہ سعادت سمجھتا ہے 20 سال سے زیادہ عرصہ ہو گیا اس سٹیج پہ حاضری دیتے ہوئے اور اس جلسے کے اول سے لے کر آخر تک ہر نشست کی ہر جو ہے اول آخر بعد ہر وقت میں الحمدللہ ذکر کرنے کی سعادت یہ میرا حصہ ہے کیونکہ اسی امام علی مقام دی بارگاہ چینج حاضری لانی ہے کہ قیامت والے دن آقا حسین پاک قبول تا فرمان خلوص نہ میرے آقا امام علی مقام آپ نے پھر تیاری فرمائی نانا مصطفیٰ دے مزار تے حاضری دیتی
اما زہرا پاک دی مظہر تے حاضری دیتی پرانے بابے بڑی سونی انداز دے نال سنا دے ہوندے سن کہ میرے آقا حسین جدو اما جان دی خبر تے آئے تے آن کے آندے نے پڑھ کے فاتحہ ماں دی قبر تے شاہ امام حسین پکار دائے میرا بولیا چالیا معاف کرنا اسلام ہن آخری بار دائے اما تیری گود اندر لکھا سکھ پائے ہن پار دکھاں دا پیا مار دائے ہن پار دکھاں دا پیا مار دائے میرے خون دی دین نو لوڑ پہ گئی تائیوں کربلا قصد اسوار دائے میرے آقا امام الانبیاء دی بارگاہ پھر حاضر ہوئے آقا حسین اوتھے حاضری دیتی اور امام الانبیاء دی بارگاہ دے اندر عرض کیتی نانا جان سنو میری زاری آیا روزے دے میں جان دیواری اے جدو محرم شریف آندا ہے کل میں سنیلیاں والی شریف دے علاقے گیا تے بہت لوگ قبرستانہ تے حاضری دے رہے ہیں ادھر اپنے علاقے دے اندر بھی لوگ 9ویں محرم نو 10ویں محرم نو کربلا مولا دیاں یاداں تازہ کر دے کیوں جاندے نے جڑی بات مینوں سمجھ آندی پئی ہے علم دیاں گلاں تے فتوی دیاں گلاں مفتی صاحب جاندے نے میرے آقا صلی اللہ علیہ وسلم دے غلاموں مینوں تے اے جاپدا ہے آقا امام عالی مقام آقا حسین پاک رضی اللہ تعالیٰ عنہ اللہ تعالیٰ نے سعادت تے اے عظمت عطا فرمائی اے مقام عطا فرمایا آقا حسین دی ادا سی اپنی امی جان دے مزار تے حاضری دے کے گئے نے نانا مصطفیٰ دے مزار تے حاضری دے کے گئے نے رب تعالیٰ نے دسیا حسین قیامت تک تیریاں یاداں تازہ ہی رہن گیاں فتوے آپ ہوئے اپنے ذوق آپ ہوئے اپنے میرے آقا امام عالی مقام دیاں یاداں تازہ ہو دیاں نے پہیاں واہ حسین ایس منگیائی دے دور دے اندر بھی دیکھو تسی چینی کتھے پہنچ گئی ہے پر اج جیڑے سڑک دے بھی جاؤ گے پاہمیں دور جیڑا بھی آ گیا ہے میرا حسین ہوئے جنہیں 3 دن تک اپنے بچے بھوکے پیاسے رکھ کے شہید کرا لے پر قیامت تک دنیا راج دیئے پہی میرے امام دے ناتے میرے امام دا لنگر چل دے پیا پوری کائنات دے اندر زمین و زمان دے اندر مکین و مکان دے اندر بلکہ میرے آقا حسین ہوئے انہوں فرشاں والے بھی سلام کر دینے عرشاں والے بھی سلام کر دینے نوری بھی سلام کر دینے اے خاکی بھی سلام کر دینے میرے آقا امام عالی مقام اچھا میرے آقا امام عالی مقام آقا حسین پاک دی عظمت سبحان اللہ کیڑی شان میرے آقا امام عالی مقام دی خدا کرے کہ آقا حسین پاک دی شہادت دیاں آوازاں نو بلند ہون دے اے تے بلندی رہن گے اے تے بلندی رہن گے اور رب کعبہ دی قسم جے چاندے ہو دنیا وچ بھی بلندیاں پا جائیے آخرت وچ بھی بلندیاں پا جائیے آقا حسین دا ذکر بڑا عظیم ذکر ہے اے او ذکر ہے جڑا ذکر امام الانبیاء دے سامنے ادو ہویا جدو امام عالی مقام آپ دی چھوڑی دے اندر سن اسی تے اج پہ ذکر کرنے آؤ پھر میرے امام عالی مقام نے مدینہ عالیہ تو سفر شروع فرمایا بس اینا کہہ دینا گلی گلی مدینے دی چیخ اٹھی جدوں کربلا دا شاہ سوار ٹریا اور میرے آقا حسین پاک آپ بھی دعا مانگ کے طور پہ نانا جی سنو میری زاری آیا روزے تے میں جان دیواری وسے شہر مدینہ تیرا جتھے اماں دی قبر پیاری آیا میں روزے تے جان دیواری پھر سلام کیتا حضرت ام المومنین ام سلمہ کو تشریف لے آئے نے آقا حسین آکھیا نانی اماں میں جا رہا ہوں حضرت ام سلمہ دی آنکھاں بھی جو آنسو آ گئے آکھیا بیٹا میں مٹی سنبھال کے رکھی ہوئی ہے کتے وہی سفر دا ویلا تے نہیں آ گیا میرے آقا امام عالی مقام فرما دینے نانی اماں میری تی صغرا مدینے وچے حسن مسنہ دا خیال کری انہاں دا خیال رکھنا میں تو آدھے سپرد کر کے جا رہا ہوں وڈیو دعا فرما دے دو ام المومنین دی بارگاہ حاضری دے کے میرے آقا امام الانبیاء دا نواسا سید الشہداء امام عالی مقام آپ اپنا چھوٹا جہا قافلہ لے کے مدینہ منورہ وچوں چلے مکہ مکرمہ آئے تفصیلی واقعات پھر طویل ہو جائے گا کم میرے آقا
امام علی مقام. پھر وہ بھی وقت آیا حضرت سیدنا امام مسلم بن عقیل آپ دا خط آندا پیا اور میرے امام چل دینے پے. پھر چلدیاں چلدیاں کدے ہور دی فوجاں دے نال ملاقات ہون. پھر چلدیاں چلدیاں 2 محرم الحرام شریف میرے آقا امام علی مقام کربلا دے ٹیلے تے پہنچ گئے نے. کربلا دے میدان دے اندر جا کے میرے امام نے ڈیرا لا دیتا ہے کہ عرض کراں دشت بلا کو عرش کا زینہ بنا دیا. اے حسین تو نے مرنے کو جینا بنا دیا. پھر وقت گزردا رہا مذاکرات ہوندے رہے. وہ یزیدی آندے نے حسین یزید دی بیعت کر لے. میرے امام نے فرمایا خاندان قربان ہو سکدا ہے پر نانے مصطفیٰ دے دین تے آنچ نہیں آن دیتی جائے گی کیونکہ قرآن کریم دی اگر اس آیت دی صورت دے اندر ذکر امام علی مقام کیتا جائے اور دیکھیا جائے تے میرے امام نے ادھے پورے میرے امام علی مقام آپ دی ذات جڑی دی تفسیر نظر آندی ہے پئی. قل ان کان آباؤکم وابناؤکم وإخوانكم وأزواجكم وعشيرتكم وأموال اقترفتموها وتجارة تخشون كسادها ومساكن ترضونها أحب إليكم من الله ورسوله وجهاد في سبيله فتربصوا حتى يأتي الله بأمره والله لا يهدي القوم الفاسقين. اے حسین سی انہیں سب کچھ قربان کیتا. اگلے فاسق سن ہدایت نہ آئی. اگلے فاسق سن ہدایت نہ آئی. فاسق و فاجران دے نال مقابلہ پہ گیا. میرے آقا حسین پاک انکار کر دے رہے. پھر 7 محرم والے دن پانی بند کیتا گیا. پھر 9ویں محرم الحرام شریف دا دن آیا. زور دی نماز پڑھی میرے امام نے. امام علی مقام خیمیاں تو باہر قرآن لے کے پڑھ دینے پہ میرے امام قرآن کریم دی تلاوت کر دینے پہ. ذرا توجہ فرماؤ کیسا وقت ہوئے گا, کیڑا سہانا ٹائم ہوئے گا اور کتنا عجیب کیفیت ہوئے گی. آقا حسین نے اس موقع دے بھی قرآن کریم دا تلاوت عبادت ریاضت سخاوت کچھ بھی نہیں اس در تو خاطر پرے رہا. سب نے چولیاں پریاں نے میرے امام دے در تو. امام علی مقام آقا حسین پاک تلاوت کلام پاک پہ کر دینے. ایک راہی مسافر گزر دے پیاؤ ویکھ دے پیاؤ بڑے ناز دے نال بڑے پیار دے نال تلاوت ہوندی ہے پئی. میرے آقا امام علی مقام دی تلاوت سن کے رک گیا تے ٹھہر گیا. پوچھدا ہے تلاوت کرنے والے کون ہے؟ میرے امام فرمایا کی دساں کی پہچاننے پیا میں کون ہوں. میرے آقا امام علی مقام اب دوست ترجمانی کی تھی شعراء نے. وہاں نے جب کسی نے وطن پوچھا تو یوں فرمایا حضرت نے مدینے والے کہلاتے تھے اب ہیں کربلا والے. ہزاروں میں 72 تن تھے تسلیم و رضا والے. حقیقت میں خدا ان کا تھا اور یہ تھے خدا والے. پھر عصر تو بعد مذاکرات ہوئے. امام نے فرمایا آج دی رات دی مولت اے جڑی رات گزر گئی ہے. پھر ایک رات میرے امام نے تلاوت واسطے عبادت واسطے اللہ اللہ کرنے واسطے میرے امام نے رات لے لئیے. اور آقا امام علی مقام آپ رات گزار دینے پہ کسے سرائکی دے شہر نے بڑی سونی ترجمانی کی تھی. اندھے دین آمیدہ گزر گیا تے رات دامیدی تھئیے. نامی دا گزر گیا تے رات دامیدی تھئیے. بی بی پاک اپنے خیمیوں نکلی منویر دے خیمے گئی ہے. جو جو گلا بین برا کیتیاں او تے آپ رب نو سہی ہے. پر او بی بی پاک رات زاری مویر دا تکبیر رہی ہے. امام دیاں زیارتاں ہو رہی نے, زیارتاں بھی ہو رہی نے, تلاوتاں بھی ہو رہی نے. انہاں تو بڑا زیارتاں والا بھی کوئی نہیں, انہاں تو بڑا تلاوتاں والا بھی کوئی نہیں. میرے نبی فرمایا سی نا میں 2 چیزاں چھوڑ کے جا رہا ہوں, ایک آل ایک قرآن کریم. آل تے قرآن کریم دا ایڈا جوڑے سنیو مبارک ہوے. تسی آل والے بھی ہو قرآن والے بھی ہو.
آل رسول تے اصحاب رسول تے قرآن کریم اے بڑا تعلق ہے. اور کربلا محلہ دے اندر میرے آقا حسین دی شہادت آپ دی تے او شہادت عظمہ ہے. اسی سارے شہیداں دی عظمت نو سلام کرنے آ. ایک جملہ میں اپنے آل سنت متفقہ مفتی جدوں آکھیا جاندا ہے مفتی صاحب کی بلا نے فرمایا حکیم الامت مفتی احمد یار خان گجراتی رحمت اللہ تعالی علیہ آپ فرماندے نے امام علی مقام دی شہادت او شہادت ہے. فرمایا حقیقت ہے تمام شہیداں دیاں شہادتاں انہاں دے دامن اندر لپٹ کے رب دی بارگاہ وچ پہنچ دیاں نے. او شہادت حسین دی محفل وچ آن والے ہو انجمن فدائیان رسول دی 50ویں نصف صدی دی محفل دے اندر آن والے ہو. اے کوئی معمولی شہید نہیں, اے او شہید ہے تمام شہیداں دیاں شہادتاں جدے دامن نال لپٹ کے رب دی بارگاہ تک پہنچ دیاں نے. او امام علی مقام دی ذات ہے, او میرے آقا حسین پاک دی ذات ہے. امام علی مقام نے پھر 9ویں 10ویں محرم دی درمیانی رات بھی گزاری. اج دی سویر آ گئی, اج دی سویر آئی, اج دا دن آ گیا, اج دی سویر آ گئی. جس وقت اج دی سویر آئی تے میرے آقا امام علی مقام آپ نے ایک طویل خطبہ ارشاد فرمایا, ایک طویل خطبہ ارشاد فرمایا. اور اس خطبے دے اندر میرے آقا امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دے نواسے نے یہ بھی فرمایا مینوں جان دے نہیں میں کون ہاں, میں او ہاں جدے بارے دے اندر ان رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم قال لی و اخی انتما سیدہ شباب اہل الجنہ وقرۃ عین اہل سنہ. فرمایا میرے ساڑے نانا جان نے فرمایا سی اساں دوواں بھائیاں دے بارے دے اندر میرے بارے دے اندر بھی قال لی و اخی میرے بارے بھی فرمایا, میرے بھائی جان دے بارے بھی فرمایا اے دوویں میرے شہزادے جنت دے جواناں دے سردار جے تے اہل سنت دیاں اکھاں دی ٹھنڈک جے. اے میرے حسین دے کربلا دے خطبے دے اندر میرے آقا امام علی مقام نے وہ طویل خطبے ارشاد فرمائے نے جنیاں کتب سیر و تاریخ دے اندر موجود نے. عاشقاں نے اپنی اپنی کتاباں دے اندر لکھیا پر شعراء نے ذرا سوکھا کر کے تے آسان کر کے تے ساڈے جے بندیاں واسطے بڑا سونا تعارف پیش کیتا. میرے آقا حسین پاک دس دینے پہ زمانے والیاں نو سنو اسی کون دولت دی تقسیم ہوئی گھر سے ہمارے, دولت دی تقسیم ہوئی گھر سے ہمارے, جبریل امین پڑھتا رہا گھر سے ہمارے, اور شاہوں کو ملا تاج نگی گھر سے ہمارے, شاہوں کو ملا تاج نگی گھر سے ہمارے. 2 قدم ہے خلد بری گھر سے ہمارے, 2 قدم ہے خلد بری گھر سے ہمارے, 2 قدم ہے خلد بری گھر سے ہمارے. اور ہم ہیں محمد کے نواسے, وطن ہے دور ہمارا, آدم سے تو جو تھا پہلے وہ ہے نور ہمارا. اسی او شانہ والے پر جنہ دے اندر ادب نہ رہا ہوئے, حیا نہ رہا ہوئے, دنیا جنہ دے کناں تے سوار ہو جائے پھر انہاں نو کوئی نسبتاں دا لحاظ نہیں رہندا, پھر انہاں نو کوئی اس قسم دا لحاظ نہیں رہندا. اودے بس سانو اپنے اقتدار نال غرض ہے, سانو اپنی نوکری نال غرض ہے, سانو کی لگے اے تے پترو لگ پتہ جائے گا قیامت والے دن جدوں ساری کائنات اوتے رب دی بارگاہ دے اندر پیش ہونی ہے. آقا حسین دے غلام بھی ہون گے جنہاں نے حسین دی یاد دیاں ایڈیاں سونیاں محفلاں سجائیاں, منان والے بھی آن گے, ستان والے بھی آن گے, آن والے بھی آن گے, محبت فرمان والے بھی آن گے. وہ افتخار ملت ایک کا جملہ بولیا کرتے سن, وہ آندے سن سارے فیصلے ایتھے ہی نہ کرو کچھ قیامت نو بھی رہن دے. میرے آقا امام علی مقام آقا حسین پاک رضی اللہ تعالیٰ عنہ خطبے ارشاد فرما دینے پہ, لیکن انہاں ظالماں تے کوئی اثر نہیں, ہاں جی دے تے اثر ہونا سی. اور انہاں وچوں دور دایا آیا میرے امام علی مقام دی بارگاہ دے اندر آ گیا,
اور کھڑا ہے درمیان دے اندر ایک پاسے یزید دیاں فوجاں نے ایک پاسے میرے امام دیاں فوجاں نے اور کدی ادھر ویندا ہے کدی ادھر ویندا ہے اور دا بھائی مصعب آیا قریب آن کے آندا ہے بڑا جوان ہے بڑا بہادر ہے اج تک نہیں تینوں ویکھیا اس انداز دے اندر بڑا جنگجو ہے اج بول کیوں گیا ہے اج وجہ کی ہے انہیں آکھیا اج گل ہو رہے اج ایک پاسے جہنم پہ پامبڑ برکدے نے پے اور ایک پاسے جنت دے پھول کھڑے ہوئے نے ایک پاسے جنت نظر آندی ہے ایک پاسے جہنم نظر آندی ہے سوچنا وا کہڑے پاسے جاواں ایک پاسے دنیا ہے ایک پاسے آخرت ہے قرآن فرماتا ہے بل تؤثرون الحیات الدنیا والآخرۃ خیر وابقى آخرت دنیا نالوں بہتر جے اور نے فیصلہ بھی یہی کیتا آخرت بہتر ہے سواری نو ہیری لائی میرے امام دیا قدماں چ آن کے سلام عرض کیتی آکھیا اے آقا میں آ گیا ہوں پہلے روکن والا بھی میں سا آقا اگر پچھلی خطا معاف ہو جائے مینوں قبول فرما لو میرے امام نے فرمایا اسی ہوا جدے میں اس نانے دا نواسا ماں ایک اشارہ کر جانا امام الانبیاء دی بارگاہ حضرت امیر حمزہ دا قاتل آوے میرے امام الانبیاء قبول فرما کے اسلام دی دولت عطا فرما دینے ایمان دی دولت عطا فرما دینے او بڑی علیحدہ چیز ہے امام الانبیاء نے فرمایا ویسی طرح ایمان قبول ہے اسلام قبول ہے پر میرے سامنے نہ بیٹھیا کر جب سامنے آنے مینوں چاچا امیر حمزہ یاد آ جاندے فرمایا میں اس نانے دا نواسا ماں جدی بارگاہ دے اندر کوئی کتنا بھی ظلم کرنے والا آئے کوئی کیڑا بھی دشمن آئے توبہ دی نیت نال آ جائے یہ اس نانے دا نواسا ہے جدی بارت قرآن فرماندا ہے وَلَوْ أَنَّهُمْ ظَلَمُوا أَنفُسَهُمْ جَاءُوكَ فَاسْتَغْفَرُوا اللَّهَ وَاسْتَغْفَرَ لَهُمُ الرَّسُولُ لَوَجَدُوا اللَّهَ تَوَّابًا رَحِيمًا میں نال شہادت نال قرآن بھی پڑھی جانا ہوں میرے آقا امام علی مقام دے غلاموں اس لئی کہ میرے آقا حسین نے قرآن نو چھوڑے ہی نہیں قرآن تے زبان مصطفیٰ تے جاری ہے میں ابتدا دے اندر منقبت اندر بھی پڑھیا نا کہ نیزے پر سر تھا اور زبان پر تھی آیتیں قرآن یوں بھی سنایا حسین نے میرے آقا امام علی مقام آپ دی بارگاہ دے اندر ہو رہا ہے اینا بھائی بھی آیا غلام بھی آیا اینا نے آڑ کے آقا حسین دیا قدمہ دے اندر سر رکھ دیتا کیوں خوش بخت ہو رہا تھا آ گرا آپ کے قدموں میں خوش بخت ہو رہا تھا آپ کے قدموں میں آ گرا سویا نصیب جگایا میرے حسین نے میرے امام نے ستا نصیبہ جگا دیتا پھر ہور نے اجازت لئی ہور بھی آیا مقابلے دے اندر ادھروں عمر ابن سعد نے بھیجیا صفوان نو جا کے سمجھا ایک سپاہی ہے ادھر چلا گیا ہے جا کے سمجھا اور انہوں پتہ نہیں کہ ادھر پانی بھی ہے ادھر دولت بھی ہے ادھر اقتدار بھی ہے ادھر تے ظاہری طور تے بظاہر اس وقت پانی بھی نظر نہیں ہوتا باقی گلاں تے بہادیاں نے اور انہیں وقت نو سمجھیا نہیں ادھر چلا گیا ہے جو ہور نو سمجھا جو ہور نو سمجھان واسطے آیا ہور آکھیا اے نہیں ہو سکدا جڑی محبت امام دی گرا دل دے اندر پکی بج چکی ہے اینو کھول کوئی نہیں سکدا میں جنت دے اندر آ گیا ہاں جب فوجیں شام سے نکلا تو یہ نعرہ ہرکا تھا یوں نکلتے ہیں جہنم سے خدا والے پھر میرے امام دا غلام بھی انہاں یزیدیاں کوفیاں دے نال مقابلہ کردا رہیا کئیاں کوفیاں نو واصلے جہنم کرن تو بعد سواری دا رخ پھیریا امام الانبیاء دی بارگاہ دے اندر آن کے سلام پیش کیتا آکھیا آقا حسین راضی ہو گئے جی آقا راضی ہو گئے میرے امام نے فرمایا اور میں راضی ہوں میرا نانا مصطفیٰ راضی ہے میرا بابا شیر خدا راضی ہے میری اماں سیدہ زہرا تیرے تے راضی ہے اسی راضی ہو گئے ہیں پھر اور جڑا واپس آیا کئیاں کوفیاں نو واصلے جہنم کیتا وہ بھی وقت آیا اور چکرا کے سواری تو زمین تے آیا میرے امام نے آواز دیتی امام علی مقام گئے نے ویکھیا اور تڑپ دے پیا زمین تے پیا ہویا ہے امام الانبیاء دے نمازے نے اٹھا کے اپنی چولی دے اندر رکھیا اور اپنے مقدرہ تے ناز پیا کردا ہے کہ بے نصیب
نصیباں والا وا میں کیڑیاں بھاگاں والا وا میں کیڑیاں مقدراں والا وا میں کسے دا آخری وقت کسے انداز دے اندر کسے دا آخری وقت کسے انداز دے اندر کسے دا آخری وقت کسے انداز دے اندر او کیڈا سونا اخیر دا وقت ہو دا او دی چولی دے اندر سر پیا ہویا ہے جڑا امام الانبیاء دی چولی وچ کھیلدا رہیا ہے جڑا امام الانبیاء دے قدماں کندیاں تے سوار ہوندا رہیا ہے جڑا حضور دی چولی دے اندر پھرن والا ہے امام الانبیاء دی خوشبو مبارک امام حسین پاک دے ذریعے وہ سونی تے پیاری خوشبو رسول جب ہور دے دماغ نو معطر کر دیے ہور نے اکھاں کھولیاں نے پر گل زبان تے ہی کوئی ہے آقا میری خطا معاف ہو جائے آقا میری پچھلی غلطی معاف ہو جائے میں تواڈے سامنے آن والا وا 1000 بندے دا لشکر لے کے میرے امام فرمایا میں راضی ہو گیا وا اور نے امام دی چولی وچ جان دتی انا للہ و انا الیہ راجعون امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دے خاندان دے افراد تو پہلا میرے امام دے خاتمہ نے واری واری اپنیاں جاناں دے نظرانے پیش کیتے نے ایک ہور عاشق دی گل سناواں میرے آقا امام الانبیاء دے غلاموں ایتھے پیار کرن والیاں خواتین نے بھی پیار دی دنیا دے اندر جھنڈے گڈے نے مرداں نے بھی آل بیت اطہار دی محبت دا حق ادا کیتا ہے مائی صاحبہ بی بی قمر النساء قریب رہندیاں نے پتہ چلیا امام علی مقام اپنے رفاقاں نو لے کے یزید دیاں فوجاں دے سامنے میدان جہاد دے اندر اترے ہوئے نے مائی صاحبہ گھر آئیاں نے ویکھیا پتر بیٹھا ہویا ہے ماں نے پتر دے گلے دے اندر باواں پا لئیاں تے ماں نے زارو قطار رونا شروع کر دیتا جوان پتر ہی کوئی ایک پتر دے گل وچ ماں نے باواں پا لئیاں ماں نے رونا شروع کر دیتا ماں زارو قطار روئی بیٹا آندا ہے امی جی رون دی وجہ کی ہے رون دا سبب کی ہے امی جان کیوں روندیاں جے پیاں تہاڈا جوان پتر میں تہاڈے سامنے موجود ہوں کسی چیز دی ضرورت ہوئے میرے آقا امام الانبیاء دے غلاموں مائی صاحبہ دیاں نے بیٹا تو چھوٹا جیا سیں تیرے ابو دنیا تو چلے گئے میں بیوہ خاتون سا بڑیاں محنتاں دے نال تینوں پالیا ہے تینوں جوان کیتا ہے اج 17 دن ہو گئے نے تیری شادی بھی کر دیتی ہے پر بیٹا اج وقت امتحان دا آ گیا ہے تیری شادی دیاں خوشیاں پرانیاں نہیں ہوئیاں اے دے اندر بھی شک کوئی نہیں میری آنکھیاں دا نور بھی ہے دل دا سرور بھی ہے گھر دا اجالا بھی ہے پر میں اج زہرا پاک دی خاتمہ ہوندا حق ادا کرنا چاہنی ہوں اگر قیامت والے دن سیدہ زہرا پاک نے پوچھ لیا میرا حسین تے دین تو اکبر وار داریا میری محبت دا دعویٰ کر کے اپنا وہاں پہ عبداللہ قلبی اپنے گھر دے اندر لے کے بیٹھی رہی ہے میں نے کل کی جواب ہوئے گا اس واسطے بیٹا میں چاہنی ہے اپنی جان دا نظرانہ نماز رسول دیا قدمہ تے پیش کر دے نماز رسول کو اپنی جان دا نظرانہ وہار دے اور میں قیامت والے دن ناس کران گی کہ میں زہرا دے لال دے اپنا پتر وہار آئے قیامت تک دنیا حسین دے نہ تے خیراتاں کر دی رہے گی کوئی دیگاں پکائے گا کوئی لنگر پکائے گا کوئی محفلاں سجائے گا وہ کیڑی پاگاں والی ماں ہے وہ کیڑیاں حوصلیاں والی ماں ہے وہ کیڑیاں نصیباں والی ماں ہے آندی پترا اپنی جان دا نظرانہ پیش کر دے امام الانبیاء دے نواسے دے قدماں تو بیٹا آندا ہے امی جان میں جان واسطے تیار ہوں پر جدی زندگی دیاں امیداں میرے نال وابستہ نے جاندیاں ہویاں میں اپنی بیوی نال دو گلاں کر جاواں مائی صاحبہ پھر بول پیاں آکھیا پترا عورتاں نہ کسل کلندیاں نہیں عورتاں نہ کسل کلندیاں نہیں ویکھی یہ لمحے زندگی میں بار بار آیا نہیں کرتے یہ لمحے زندگی میں بار بار آیا نہیں کرتے ویکھی ذرا خیال کری ویکھی خیال کری آکھیا امی جان جڑی امام دی محبت دی گرا دل چ بن چکی ہے انہوں کھول کوئی نہیں سکدا
جو بھی آکے گی میں انہوں اجازت دے دیا گا. محبت امام میرے دل کے اندر گھر چڑھ چکی ہے. میرے آقا امام علی مقام دا غلام آیا ہے, اپنی بیوی نو آن کے سعادت مند بیوی نو دسیا. اس خاتون نے آکے آؤ, اسلام نے اجازت نہیں دیتی کہ عورتاں تلوار لے کے میدان کے اندر آن. اگر اسلام نے اجازت دیتی ہوندی آقا میں تیرے تو پہلا جا کے اپنی جان امام دے قدماں تو مہار دیندی. پر ایک شرط ہے, میں امام دی بارگاہ دے اندر حاضر ہو کے یہ عرض کرنا چاہنی ہوں, میرا شوہر جس وقت جنت دے اندر جائے تے میں نو نال لے کے جائے. اور دوسری بات میں کہنا چاہنی ہوں, میری بقیہ زندگی میں اور کسے گھر اندر رہ کے نہیں گزارنا چاہتی. میں چاہنی ہوں امام الانبیاء دے شہزادیاں دے گھر دے اندر خادمہ بن کے میرا وقت آخری گزر جائے. وہاں بن عبداللہ قلبی اپنی بیوی نو لے کے امی جان نو لے کے امام الانبیاء دے نواسے دی بارگاہ دے اندر آ گئے نے. حضرت وہاب بن عبداللہ قلبی دی امی جان آدیا نے, آقا حسین سلام ہوئے, میں اپنا پتر لے کے آئی ہوں, قبول فرما لو. میدان جہاد دے اندر ٹورو میرے آقا حسین پاک فرما دے نے, دیکھی بی بی بڑا یوکھا منزلی, تیریاں اکھاں دا نور بھی ہے, تیرے دل دا سرور بھی ہے, تیرے بڑھاپے دا سہارا ہی. آکیا سب کچھ سوچ کے آئیاں, سب کچھ سوچ کے آئیاں. آقا قبول فرماؤ تے خوش بختاں. میرے آقا امام علی مقام نے قبول فرمایا. بیوی دیاں کامی چویں آنسو آئے نے, ذرا بھربھراندی ہوئی آواز دے نال بیوی عرض پئی کر دی, آقا میں با خوشی اجازت پئی دینی ہاں, پر ایک تمنا ہے جدوں جنت دے اندر جائے ادو مینوں نال لے کے جائے. اور پھر دوسری گزارش ہے, میں بقیہ زندگی آل بیت اطہار دیاں خاتمہ بن کے انہاں پاک خیمیاں دے اندر اور مظلومان اسیرہ نے کربلا دیاں انہاں پاک بیبیاں دے نال میری زندگی دی اخیر ہو جائے. امام الانبیاء دے نواسے نے قبول فرما لیا. پھر وہ بھی وقت آیا میرے آقا حسین نے وہاں بن عبداللہ قلبی نو سینے نہ لا کے سواری تے سوار کیتا, اور جا کے وہاں بن عبداللہ قلبی پکار دینے پہ امیر نعم الامیر فرمایا, میں امام علی مقام دا غلام ہوں, امام حسین دا غلام ہوں. آؤ کنوں میرے مقابلے دے اندر بھیجنا جے, کنوں میرے مقابلے دے اندر بھیجنا جے. میرا امام, میرا امیر, میرا سردار امام الانبیاء دا نواسا ہے. او یزیدی آدھے پہ تیرا کی تعلق ہے, تو تے قبیلہ بنی کلب دا فرد ہے, او آل رسول نے, او محمد مصطفیٰ دا خاندان ہوئے گا, تیرا اس قبیلے دے نال کی تعلق ہے. تے وہاب بن عبداللہ قلبی آدھے نے میرا تعلق ہے اہل ایمان کے اس قبیلے کے سے, میرا تعلق ہے اہل ایمان کے اس قبیلے سے. خدا کو ہے پہچانا جس نے محمد کے وسیلے سے, خدا کو ہے پہچانا جس نے محمد کے وسیلے سے. میرے آقا امام علی مقام آپ دا غلام پھر انہاں کوفیاں دے نال مقابلے دے اندر اتریا. تلواراں چلیاں, تیر چلے, مقابلے ہوئے, کئیاں کوفیاں نو واسلے جہنم کیتا, خیال کیتا ایک باری جا کے امی جان کو ہوا سواری دا رخ موڑیا, اما دی خدمت دے اندر آن کے سلام کیتا, آکھیا امی جی راضی ہو گئیاں جے؟ فرمایا ہاں میرا بہادر پتر میں راضی ہو گئیاں. بیوی رو رہی ہے, آکھیا خوشی نال اجازت نہیں دیتی, رون دی وجہ کی ہے؟ خاموش ہو جا, اللہ دی رضا تے راضی رہے. وہاب بن عبداللہ قلبی پھر میدان دے اندر آ گئے نے اور کئیاں کوفیاں نو واصلے جہنم کیتا, اور کتاباں والے لکھ دے نے انہاں پھر تیراں دی بارش کیتی, 1500 تیر برسیا, اور جڑا تیر حضرت وہاب بن عبداللہ قلبی دے جسم تے آن کے وج پیا. میرے امام دا غلام چکرا کے سواری تو زمین تے آندا ہے, اور آقا حسین نے آواز دیتی. میرے امام الانبیاء دا نواسا دوڑ کے گئے نے, آپ نے وہاب بن عبداللہ قلبی نو سنبھالے, لیکن اتنی دیر تک انہاں ظالماں نے آپ دا سر اقدس تن نالوں جدا کر کے سر سٹیا خیمیاں وال. جدوں سر آپ دی امی جان کول آیا, پتر دا تھڑ میدان وچ پیا ہویا ہے, سر ماں دی چولی چ پیا ہویا ہے. کیڑے حوصلیاں والی ماں ہے,
نالے زلفاں سوار دیے نالے کربلا دی خاک کٹ دیے نالے آندیے میرا بہادر پتر میں راضی ہو گئیاں میرا وفادار پترا میں راضی ہو گئیاں میرا تابع فرمان پترا میں راضی ہو گئیاں پھر جس وقت بیوی دے سامنے سارا آیا نظران جھک گئیاں میاں صاحب فرما دن لے او یار حوالے رب دے ہتھ میلے سی 4 دنہ دے اس دن عید مبارک ہو سی جس دن پھر ملا گے لے او یار حوالے رب دے تے میلے سی 4 دنہ دے اس دن عید مبارک ہو سی جس دن پھر ملا گے بیوی دی گردن جھک گئی او دی بھی روح پرواز کر گئی کیونکہ شہید جدو جنت کے اندر جاندہ ہے شہادت تو فوری بعد جاندہ ہے اور بیوی دا بیوی سال ہو گیا اِنَّا لِلَّهِ وَإِنَّا إِلَيْهِ رَاجِعُونَ میرے امام دے خادمہ نے اے ثابت کیتا اسی آقا حسین دے قدمہ تو اپنیاں جانا دے نظرانے پیش کرا گے اے ٹھیک ہے حق دا اعلان کریے تو صبر بڑا کرنا پہندہ ہے حق دی گل کریے تو صبر بڑا کرنا پہندہ ہے مسائب بڑے ہوں دینے پر انہاں مسائب دے اندر کچھ ایسے خوش قسمت لوگ بھی ہوں دینے کچھ ایسے نصیبہ والے لوگ بھی ہوں دینے جنہیں انہاں حالات دے اندر بھی حق دے سچ والیاں دا ساتھ دے کے اپنی آخرت نو بھی بہتر کر لیں دینے اپنی دنیا نو بھی بہتر کر لیں دینے دنیا نو تو تیونج بھی چلے جانا سی اج میں خوردہ ذکر کرنا پیا اج وہاب بن عبداللہ قلبی دا ذکر کرنا پیا ذکر شہادت امام علی مقام جلسہ امام حسین دائے انہاں دا ذکر کیوں پیا ہوندہ ہے اس واسطے کہ انہاں نے امام بن معیت دے اندر اپنی جانا دے نظرانے پیش کر کے اپنے اپنی دنیا بھی اپنی بہتر کیتی ہے اور اپنی آخرت رو بھی سنبھال لیا ہے اس واسطے حق سچ دا ساتھ دیندیاں ہویا اگرچہ ظاہری طور تے نقصان معلوم ہوندا ہوے لیکن حقیقت دے اندر وہ بندہ کامیاب والعصر ان الانسان لفی خسر الا الذین آمنوا وعملوا الصالحات وتواصوا بالحق وتواصوا بالصبر میرے آقا حسین دے جان اشارہ تو بعد 10ویں محرم آقا امام علی مقام دی خاندان دی گل نہ کراؤں تے گل پھر نہیں بن دی میرے آقا امام علی مقام آقا حسین پاک رضی اللہ تعالیٰ نو پھر آپ دے خاندان دے جمانہ دی واری آ گئی ہے پچھلے سال میں حضرت شہزادہ علی اکبر دا ذکر کیتا سی اس اسٹیج تے شہزادہ علی اکبر بھی قربان ہو گئے حضرت عباس دے بازو قلم ہو گئے اونو محمد اپنیاں جانہ دے نظرانے پیش کر گئے قاسم و عباس اکبر دے کے بھی سید نہ ہاریا تیرا دیتا تینو دیتا تیرے نہ تو واریا میرے امام خیمیاں والے ہوں دینے پہ اور میرے امام تیاری کر دینے پہ دیکھیا ایک بچہ چھوٹا شہزادہ علی اصغر تڑپ دینے پہ انہاں دے بارے دے اندر سادے اکابر نے بہت کچھ لکھے ہے شہزادہ علی اکبر علی اصغر چھوٹے شہزادے میرے آقا امام علی مقام دے میرے امام خیمیاں دی اندر ہوں دینے یہ زبان کر دینے کدی اشارے کر دینے پتہ ہے جو کچھ بھی باروں لے آنا ہے ایسے ہی میرے ابا جان نے لے آن کے دینا ہے نا امام الانبیاء دے نواسے وال اشارے کر دینے اپنے ابا جان وال اکابر نے لکھے اور پاک بی بی عرض کر دیا نے سیدہ شہر بانو ثانی زہرا حضرت جناب رباب میرے آقا دی ازواج آقا امام علی مقام دی پاک بی بیاں پردے دارا آقا اپنے واسطے نہیں تے نہ صحیح اس شہزادے نو لے جاؤ ہو سکتا ہے کسے کوفی نو رحم آ جائے ساڑھے بزرگ انج بھی بیان فرما گئے ثانی زہرا جان دیا سن امام دے مزاج تو واقف سن آکھیا میرا ویر تے کدی بھی انہاں کوفیاں دے سامنے جا کے سوال نہیں کرے گا گل اس انداز نال کیتی آکھیا نہیں آندی پانی لین جاؤ بلکہ انج کرو نانے مصطفیٰ دی حدیث سنا دے وہ
नाना जान दा फरमान इन्हों सुना देवो नाले इतमाम हुज्जत हो जाएगा। मेरे आका हुसैन फरमाते ने नाना पाक दे दीन वास्ते ते मैं आया वा केड़ा फरमान सुनावा हमशीर इस मौके ते नाना जान दी केड़ी हदीस सुनावा क्या शहजादे नूं ले जाओ नाले साडे नाना जान दा फरमान है ना मल्लम यरहम सगीरना वलम युअक्किर कबीरना फलैसा मिन्ना कमा क़ाल अलैहि सलाम फरमाया जेड़ा वड्डियां दा एहतराम नहीं करता छोटियां ते रहम नहीं करता वो साडे विचों नहीं इस छोटे बच्चे ते रहम भी हो जाएगा इतमाम हुज्जत भी हो जाएगी। मेरे इमाम ने फरमाया लियाओ फिर मेरे आका हुसैन पाक ने उठाया शहजादा अली असगर नूं लैके मेरे इमाम जदों खैमियां विचों निकले ने कूफी समझदे ने हुसैन कुरान लैके आउंदे पियाओ इधर सैयदा सकीना वेख रही ने मेरे वीर नूं मेरे अब्बू जान लैके जा रहे ने मेरे आका हुसैन लैके उन्हां यजीदियां दे सामने आए उन्हां आख्या समझिया हुसैन सुना वास्ते आए शायद कुरान लैके आए जो भी होवे मुतालबा होई रखना यजीद दी बैत दा पर मेरे इमाम ने जिस वक्त कलाम शुरू फरमाया मैं हैदरे करार दा ला लो मंगता बन के नहीं आया लेकिन याद रखो मेरा 6 महीनों दा लाल फिर ना कहना सानू पता नहीं सी इतमाम हुज्जत करना पिया इतमाम हुज्जत करना पिया। मेरे आका इमाम आली मुकाम आपने जिस वक्त शहजादे दे चेहरे तो कपड़ा हटाया कूफियां ते एक सन्नाटा छा गया जुल्म दी इंतहा है वो इक़्तिदार दी जंग कहन वालियो आले बैत दे असली दुश्मनों खौफ ते करो मेरे आका हुसैन पाक ने किस अंदाज नाल कुर्बानियां पेश कीतियां ने आका हुसैन ने शहजादे नूं उठाया होया वे और एदा बातन है वे या अल्लाह आ जेड़े सवारियां ते चढ़ के आ सकदे सन सवारियां ते चढ़ा के टोर दिते ने ए चल के नहीं सी आ सकदा मैं हथी लैके अपना लाल आ गया वा मेरे आका हुसैन पाक वालों ना वेखिया एक सन्नाटा छा गया अमर बिन साद बोलिया और शिमर बोलिया सारे यजीदी पहुंचे हुरमल नूं आंदे ने हुसैन दा भी पुत्र ना जाए उन्हां तीर दा निशाना कसिया मेरे आका इमाम आली मुकाम शहजादे ध्यान के तीर वजा फट गए जिगर पहाड़ा दे भी ते कंब गया सी जग सारा असगर दे नाजक हलको जब छुटा खून फवारा मेरे इमाम शहजादे नूं सीने नाल पहलाउंदे ने ऐ यौम सदमे से कुदसियों की भी चीखें निकल गई सदमे से कुदसियों की भी चीखें निकल गई सदमे से कुदसियों की भी चीखें निकल गई असगर को जब गले से लगाया हुसैन ने मेरे आका इमाम आली मुकाम शहजादे नूं वापस लैके आउंदे ने पे खैमियां वाल पाक बीबियां पर्देदारां वेख रही ने कि एक सन्नाटा छाया होया है हुण कपकपी कोई नहीं जिसम ते हुण हालात बदले हुए ने लगदा हो सकदा पानी मिल गया होवेगा मेरे इमाम आली मुकाम दा लाल अपने अब्बू दी गोद अंदर तड़प के जामे शहादत नोश कर गया इन्ना लिल्लाहि व इन्ना इलैहि राजिऊन इमाम लैके आउंदे ने पे पर कमाल हौसला है मेरे आका हुसैन दा एक सबर हुंदा एक शुक्र हुंदा पुत्र मिलन ते शुक्र करीदा रब पुत्र लै ले ते सबर करीदा पर मेरे आका हुसैन पाक अल्लाह दा शुक्र अदा पे करदे ने हजरत सदरुल फाज़िल ने अल्फाज लिखे कि अल्लाह तबारक व तआला दी बारगाह दे अंदर मेरे आका हुसैन ने आख्या अल्हम्दुलिल्लाह अला एहसान या अल्लाह इस एहसान ते भी तेरा शुक्र है जिथे मेरा अकबर कबूल कीता मेरा शहजादा अली असगर भी कबूल कर लिया फिर वो गल्लां बयान नहीं कीतियां जा सकदियां बड़ी अजीम दास्तान है और बड़ी दुखा दी दास्तान है मैं जान बुझ के जड़ियां चीज़ां अक्सर उलमा बयान कर देन छोड़ जाना इस वास्ते किते बेअदबी ना हो जाए हर ज़ौक भी पूरा होवे अदब भी सलामत रवे मेरे आका इमाम आली मुकाम मैं के खैमियां दे अंदर आए ने पाक बीबियां पुछदियां ने आका हुसैन
ساڈے لال پانی مل گیا وے میرے امام فرماتے نے آبے فرات نہیں میرا اے لال بھی حوض کوثر پین چلائے گیا ہے میرا شہزادہ بھی نانا مصطفیٰ دی چھولی دے اندر چلا گیا ہے ایک بچ گیا تھا غنچہ ایک بچ گیا تھا غنچہ وہ بھی پیش کر کے سید نے جھاڑ کے یوں دامن دکھا دیے ہیں گھر دیتا تن من دھن قربان کیتا اپنی پاک بیٹیاں نو روندیاں ہویاں ویکھیا پر نانے مصطفیٰ دے دین تے آنچ نہ آن دتی میرے آقا امام علی مقام آقا حسین پاک رضی اللہ تعالیٰ عنہ اپنے ایک ایک شہزادہ قربان کرن تو بعد بڑے اختصار نال آخریاں تھوڑیاں جیاں گلاں کراں گا جڑا میرا وقت باقی ہو دے اندر میرے آقا امام علی مقام آقا حسین پاک رضی اللہ تعالیٰ عنہ سب کچھ قربان کر کے جدو میرا امام خیمیاں چو نکلے آؤ تاریخ والیاں بعض کتاباں دے اندر قاصد دا ذکر ملدا ہے وہ جڑا مدینیوں قاصد آیا پر وہ بڑی گہری جی بات ہے میرے آقا امام علی مقام آپ دے حوصلے سن مدینے شریف بین والی بیٹی نو بھی صبر دی تلقین کی تھی کوفے دی دھرتی تے بین والی ہمشیر نو بھی صبر دی تلقین کی تھی کربلا دے ریگستان دے اندر اپنی پاک بیٹیاں نو بھی صبر دی وصیت کی تھی بلکہ میں تے آندا ہونا قرآن و حدیث دا درس لینا ممبراں تے بہ کے اسٹیجاں تے بہ کے نوٹاں دی برسات دے اندر بڑا آسان کام ہے لاشاں دا انبار ہوے اج دا دن سی اے دوپہر دا ویلا اے دوپہر دا ویلا سی 61 ہجری کربلا دا میدان میرا آقا حسین اج مدینے دے ممبر تے نہیں اج مدینے دی دھرتی نہیں اج کربلا دا ٹیلا ہے کربلا دا شاہ سوار نالے صبر دیاں وصیتاں فرماؤندا ہے اور نالے نانے دے فرمان سناؤندا ہے اور انہاں پاک بیبیاں دے حوصلیاں نو بھی لکھاں سلام جنہاں نے انہاں حالات دے اندر بھی نانا مصطفیٰ دے فرمودات سن کے او دے اتے عمل پیرا ہون عمل پور پیرا ہون دا پورا پورا مسمم ارادہ کیتا پھر آقا حسین دی تیاری او تے بڑا تفصیلی باب ہے پھر بات لمبی ہو جائے گی صرف تاجدار گولڈا دی زبانی عرض کر دینا حاضری لگ جائے امام دی بارگاہ دے اندر میرا امام جدو تیاری کر دے پیاؤ امام رسول خدا سر تے سجایا ہویا ہے سلفکار حیدری ہاتھ وچ بڑی ہوئی ہے زہرا پاک دا پٹکا بنیا ہویا ہے ہاتھ وچ تلوار حیدری بڑی ہوئی ہے بولنے والا پیر فرماؤندا ہے نبی علی دا دریغانہ زہرا پاک دا مال خزانہ نبی علی دا دریغانہ زہرا پاک دا مال خزانہ تو نانے پاک دا پہن کے پانا اے طرف مقتل دے تھیے رمانہ عرش عظیم بھی ہل دی پہیے عرش بھی ہل گیا اہل نظر دیکھ سکتے نے اہل نظر دائے بیانے جدو میرا امام سارے لاشاں رکھ کے پاک بیبیاں نو پردے تے صبر دیاں وصیتاں کر کے جدو میرا امام ٹریا تے پھر عرش عظیم بھی ہلی ہن آقا حسین پاک دی واری آئی ہے میرے امام علی مقام دی شہادت طویل ہے یقیناً دوسری نشست دے اندر علماء بیان کرنگے میں ایک آخری بات آخر تے عرض کر دینا اور امام علی مقام آقا حسین پاک رضی اللہ تعالیٰ عنہ آپ دی شہادت تے ہوئی اور تسی سن دیو میرے آقا امام علی مقام نے
سجدے دے اندر سر دیتا ہے، سجدے دے اندر سر دیتا ہے، سجدے دے اندر وہ کیسا سجدہ سی اج کسے پیر نے نماز پڑھنی ہوئے وہ دے واسطے اگر سردیاں دا موسم ہوئے تے پانی گرم کیتے جاندے نے، اگر گرمیاں دا موسم ہوئے پانی ٹھنڈیاں دے انتظام کیتے جاندے نے اور بڑے سونے مسلے بھی چھائے جاندے نے۔ ہن تے ہر مسجد دے اندر ہی بڑے حسین انتظام نے، پر ذرا کدی توجہ کیتی ہے جدوں زہرا دے بدر منیر نے نماز پڑھی، جدوں دو جگ دے پیر نے نماز پڑھی، جدوں سیدہ زینب دے ویر نے نماز پڑھی، جدوں سنیاں دے پیر نے نماز پڑھی، جدوں میرے شبیر نے نماز پڑھی، آقا حسین پاک نے وضو کا دے نال کرنا پانی تے پین کوئی نہیں، پانی پین کوئی نہیں، پانی پین واسطے کوئی نہیں، علی اصغر دا حلق تر کرن واسطے پانی کوئی نہیں سی، پانی تے پین کوئی نہیں۔ پھر پانی نہ ہوئے ساڈی شریعت فرمان دیئے، ساڈی شریعت دا دستور ہوئے، میرے آقا دی شریعت دا دستور ہوئے، علماء فرماتے نے تیمم کیتا جاندہ ہے، تیمم کلائیاں تے کیتا جاندہ ہے، تیمم چہرے تے کیتا جاندہ ہے، پھر تیمم خشک مٹی دے نال کیتا جاندہ ہے، پر ایتھے کیے کلائیاں تے بھی خون چہرے تے بھی خون کلائیاں تے بھی خون، نانا مصطفیٰ دی حدیث معراج دا ظہور ہے، حسن واسطے بھی حدیث معراج دا ظہور ہویا، شہزادے حسین واسطے بھی اس حدیث معراج دا ظہور پہ ہوندہ ہے۔ میرے آقا امام علی مقام آپ پھر زمین تے تیمم کری دائنا اور زمین خون دے نال ساڑھے بڑے تکڑے اکابر نے جملے لکھے نے، خون دے نال زمین گارا بن چکی ہے، میرے آقا حسین دیے نماز اے وضو تے تیمم تو بے نیاز ہے، اے وضو تے تیمم تو بے نیاز نماز ہے، میرے آقا امام علی مقام پھر اس جس طرح بھی ہو سکیا اپنے مالک دی بارگاہ دے اندر اپنا سر جھکا دیتا، اپنا سر جھکا دیتا، پھر شمر کا خنجری گلوے خشک پر چلتا رہا، شمر کا خنجری گلوے خشک پر چلتا رہا، بس میں حق روشن رہی، حق کا دیا جلتا رہا۔ لیکن میرے آقا امام علی مقام دے بارے دے اندر ایک جملہ میں پڑھے آئے، ہو سکتا ہے شاید پہلے نہ بیان کیتا ہوئے، میرے آقا امام علی مقام جس وقت آپ دی شہادت واقعہ ہو گئی، ایت ایک حقیقت ہے نا کہ سر شہیدان محبت کے ہیں، نیزوں پر بلندی اللہ نے اونچی کی، یوں قدر و شان اہل بیت اپنا سودا بیچ کری بازار سونا کر گئے، کون سی بستی بسائی تاجران اہل بیت۔ لیکن جدو میرے آقا حسین دو سار نیزے تے سی، ذرا توجہ کرنا، میرے امام دیا اکھیاں کھلیاں ہویاں سن، نظران زمین وال سن، اکھیاں کھلیاں ہویاں سن، سر نیزے تے سی، اکھیاں کھلیاں ہویاں سن، نظرہ زمین وال سن، انج لگدا سی ایک سجدہ حسین کی تائے، دوسرے سجدے دی آرزو ہے، دوسرے سجدے دی آرزو ہے۔ پھر کی عرض کرا، آج کوئی بیوی بیوہ ہو جائے، کسے دا شوہر دنیا تو چلا جائے، ایک مکان دے اندر بیٹھ کے شریعت کے مطابق 4 مہینے 10 دن عدت پوری کر دیئے۔ اہل بیت دے عاشقوں ذرا توجہ فرماؤ، پر کون میرے حسین دی ازواج نے، علی پاک دی بہو نے، کون امام الانبیاء دے گھر دا اجالا نے، کون پوری امت مسلمہ دی آبرو نے۔ لیکن خامن دا سایہ سر تو اٹھے، سرتاج حسین ورگا سر تو چلا گیا ہے، علی اصغر دی امی جان نے پر نواستے ایک مکان اندر بیٹھ کے عدت پوری کرن دا موقع نہیں، شاءاللہ کوئی پردیسی نہ تھی وے،
شاءاللہ کوئی پردیسی نہ تھی وے اتے ککھ جنا تھی بھارے شاءاللہ وچھرن نہ ویر کسے دے تے نہ ہون نہ مانیاں بھینا او جس بھین دا ویر نہ کوئی اس کی دنیا تو لینا بس کھیتی علی کی کٹ گئی کھیتی علی کی کٹ گئی بستی اجڑ گئی کھیتی علی کی کٹ گئی بستی اجڑ گئی پردیس میں زینب حسین سے بچھڑ گئی اے کون سن مجبور کرنے والے آج تواڈے معاشرے دے اندر اساں ویکھے آئے کسے مسجد امام دا وصال ہو جائے مکان مسجد دا ہوے نمازی آندے نے پچھڑیا گھر والیاں نو 4 مہینے 10 دن عدت گزار لو پھر اپنے گھر چلے جایا جے پر کربلا دے میدان دے اندر کس شکی کی ہے حکومت کس شکی کی ہے حکومت ہائے کیا اندھیر ہے دن دہاڑے لٹ رہا ہے کاروان اہل بیت اے کون سن انہاں نو رکے لکھ کے بلایا گیا سی پیغام بھیج کے بلایا گیا سی تشریف لے آؤ سی تواڈے نانے بابے دے غلام آؤ کنکوفیو لایوفیو مٹی کے کھلونوں 2 گھڑی میں ٹوٹنے والوں گھر بلا کر لوٹنے والوں میرے آقا امام عالی مقام آپ نے شہادت عظمیٰ پائی آج کے دن آپ دی شہادت ہوئی قیامت تک اس شہادت کے چرچے تے شہادت کے تذکرے رہن گے اس واسطے آقا حسین دی شہادت صرف آپ دی ذاتی شہادت نہیں اے عظیم شہادت ہے یہ اندر قربانی دی تکمیل بھی ہے یہ اندر امام الانبیاء دی شہادت بھی ہے پھر امام الانبیاء دائے نواسا او عظیم شہید ہے جدے دامن دے نال لپٹ کے شہیدہ دیاں شہادتاں رب دی بارگاہ دے اندر درجہ قبولیت تک پہنچ دیاں نے اتنی لمبی اتنی طویل داستان اتنی دردناک داستان امام سیوطی جیسا بندہ قلم رکھ کے آکے کربلا دا واقعہ بڑا طویل بڑا دردناک جہانوں میں الگ ہے ایک جہان کربلا بس کی دساں تے کی بیان کراں لوگوں کی دساں تے کی بیان کرا میں حسین پاک دیا کارا انج حسین نو کوئی نہیں رناؤ او جن رنیا پردے دارا تو یاوت حسین نو عابد رناؤ تو پکڑ اٹھا دیا مہارا تو یاوت حسین نو سغرا رنی پکڑ روزے دیا دیوارا یہ سارے مصائب کیوں آئے وَتَوَاسَوْا بِالْحَقِّ وَتَوَاسَوْا بِالصَّبْرِ امام نے حق دا اعلان کیتا اس حق دا گل کرن تے میرے امام نو خاندان لٹونا پیا لیکن میرے امام عالی مقام نے دسیا جل گیا خیمہ اطہر جل گیا خیمہ اطہر لیکن دین پہ آنچ نہ آنے دی جل گیا خیمہ اطہر لیکن دین پہ آنچ نہ آنے دی مرحبا جرت ابن حیدر سر دیا بات نہ جانے دی اور خون حسین کی جھلک آج تلک ہے شفق پر خون حسین کی جھلک آج تلک ہے شفق پر کون پوچھے یزید سے بتا تیرا ظلم کدھر گیا شاہ است حسین بادشاہ است حسین دین است حسین دین پناہ است حسین سرداد نداد دست در دست یزید حقا کے بنا لا الہ است حسین اب تشریف لاتے ہیں اس نشست کا خصوصی خطاب فرمانے کے لیے خطیب ملک و ملت سرمایہ اہل سنت
مفتی اہل سنت، خطیب شہیر، خطیب ہر دل عزیز، حضرت اللام حضرت علامہ مولانا قبلہ مفتی محمد سعید صاحب رضوی دامت برکاتہم العالیہ، میرے بڑے پیارے برادر محترم، آپ تشریف لاتے ہیں اور اپنے معاذ حسنہ سے مستفیض فرماتے ہیں۔ بندہ ناچیز نے آج سارا سفر لمبا کرنا ہے، اس لیے میں تھوڑی دیر میں اجازت لوں گا۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، شہیدان کربلا، علماء اہل سنت۔